تکبیر بلندہ وانا ناچاو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری ہتھ بلند نعرہ حیدری حسینیت یزیدیت آل محمد دشمنان تے لعنت بواز بلند صلوات پڑھو آل محمد تے درود پڑھنا عظیم ثواب ہے بلند آواز نال صلوات پڑھو اللہم صلی علی محمد اجازت ذکر پاک شروع کریے پیر اون شاہ جی التماس دعا بسم اللہ الرحمن الرحیم اے مالک سین دے ویڑے دا تے سن مومنا دی فریاد ہون اجڑے ویڑے واسپوے نہیں جگتے آن دیما تجڑا قبر دے وچوار یا رات رونا کرما دا برکا یاد او خوش تھی وے تینا رات روے میرے پیر دا پتار سجاد اللہم صلی اللہ محمد وآل محمد عجل فرج آل محمد بی بی آدھیں دکھان دیں رہ دیں وات ٹالوین جڑا بندہ مجلس حسین اٹھو رہے یہ نیت نال جو میں حسین دے دکھائیں شروع ہوں ہاں انہوں نے یہاں ضرور نکل سی میں اکھے بی بی ادھیے دکھ آن دے رہنن وقت ٹل وینن بھئی در آواز سٹ کریں دکھ آن دے رہنن وقت ٹل وینن بھر جائی لا تادا دے آدھی کھڑیے دے دکھے وین نا آنکی دے کروا تیڑا پیکا گھر آباد بی بی آدھی میں کو دیکھتا سی او میں آلیا میں تیاں اینج برباد تیاں نسال ختم عبداللہ دے میں ہو سا شام عباد پھر اون شاہ جی ایک گلتا میری سین علی دے دیکھ تیلتا بھائی اسگر دیمائی کوئی جواب دیتا ہے یا کوئی نا تلیاں ٹیکے اٹھئے لجبال سین دویات باد کے آدھے کھڑیے تو سبے شک ساچ فرمایا اے اے پاک بطول دی جائی توڑے لاکھ پے کے آبادوں میں نہیں بھول دی اپنے شائی بی بی آدھے تیرے ویر دے باخ تیج پے کے آن دی او میں ودی آم تاگ لہائی او میں وطان تے ونیا او میں کن لوگ آکھ سینا او پترہ موئی آئی بسم اللہ کرام سونے آنسو آگئن بہت زیادہ دیر نہیں چند لکھ اصغر دی ماں دے پڑھا لگا جتنے
دین کربلا تو بعد دین دی رہی اسکر دی ماں دھوپ تے بیٹھی رہی ہے چھانت نے بیٹھی نہ ٹھڈا پانی پیتے سے بید اکبر دا بابا میں تیرے نال وعدہ کیتی میں نہیں آتی کو دھوپ تے جتے جتنے دین جی سان نہ میں چھانت با سان نہ میں ٹھڈا پانی پی سان مختار دی شاہی ہے یہ مختار بیٹھے تخت تے تو ستوجہ میرے علی پاسے کریں ابھی رہا میرے دیکھ مختار دی شاہی ہے یہ مختار بیٹھے تخت تے اس کمینے اندر سار بھیجن مدینے منجو میرے ایک امام ہیں جن نام سجاد ہے او کو سار دے آؤ جدہ اندر سپاہی آئے نا دروازے تے دستک دیتی اسی رات رمانا اللہ بیمار بہ رہے یہ دیکھ کہتے ہیں بولا میرا سلام ہو بھی مختار سر بھیجن ایک کمینے اندر سر ان مختار بپاس سے دیکھ میرے امام رنے درو کہتے ہیں ون چاچا مختار کو پیغام دے جتنا جلدی ہوئے اسگر دا قاتل دا سر بھیج کیونکہ جن دا 18 سالہ دا پتر موئے وہ مائی چھانتے بہ گئی آ دیکھ میری ماں آلے دھوپتے ودی جین دیئے اس پیغام دیتے پیر اکیل شاہ جی جتنا جلتی ہوئی اسگر دے قاتل دا سر بھیج کیونکہ او مائی چھان تے بہ گئی ہے جن دا 18 سالہ دا ہا اوہی بہ گئی ہے جن دا جین دا ہاتھ تے لاش تے گھوڑے بھاج گئن مختار دے جلتی کرو ہی حرمل کو میرے دربار اس پیش کرو ایک کمینہ سامنے آئے مختار دے کہ دے ظالمہ کربلا اچھ کیڑا ظلم کی تیئے آدھے میں کربلا اترے تیر بڑے اوکھے مارن آدھے کیڑا تیر آدھے میں پہلا تیر مارے عباس دی مشاکچ دوجا تیر مارے حسین جڑا اکبر دی لاش تے پتر دا موں تی اچھ آدھے مختار تریجا تیر نہ پوچھیاں جیڑا ظالمہ ہی نہ دیکھ کہ آدھے مختار تریجا تیر میں اوکو مارے جیڑا ماں کو ماں ہی نہیں سر سنگدہ جیڑا میں تیر چلائے خون دی جات لود لڑائے مختار اس ظالم دا سر خود چاہے آپ گھوڑے تے سوار ہے اتھائیں جی تھا مدینے میرے امام سجاد دروازہ ہے تے دستک لیتی ہے سرات رومن اللہ بیمار بہ رہے بس میں وین کرے نا اللہ بانیان دیئے فرش ادا بچھایا قبول کرے دروازے تے دستک لیتی ہے سرات رومن اللہ بیمار بہ رہے آدھے زیف بڑھڑا میرا سلام ہوئے میرے امام دیکھ آدھے چاچا مختار میرا سلام ہوئے آدھے مولا میں بھول دا یا میرا امام توں ہے سید آدھے چاچا ہاں نالا میں کچھ شام کھا گئی ہے آدھے مولا تو سادہ جوان آوے ضعیفی کیوں آگئی ہے چاچے دے گالچ بھائی باگے آدھے نروا ڈٹھی ماں ٹر دی او بے غیر تابج آگئیاں اکھیاں رنگ بدلائے آدھے کھڑن ڈٹھے نچ دے قاتل آدھے مولا میں ہر مل دا سار گھین آیا تیری زندگی ہوئے مولا ماں کو آکھ دھوپ چھوڑے چھانتے آوے میرے امام دی رات ودیئے دیکھے آدھے چاچا سوالو کھا کی تائی حکم دی جانے منہ دی جائے میں ماں دی منت کریں دا رات رو مڑا لہ اتھائے جیتا سگر دی ماں دھوپ تے بیٹی آئی ہے سجاد کئی ملے سجا پیر جاوے آگئی ملے کبا پیر آدھے اممہ پتر دا سلام ہوئے اسگر دی مارو کہ آدھے چھانت لگوانیا او دھوپ ناڈیے میرا ہی کو بچ گئے
اللہ زندگی دراز کرے چاچا لیاقت حسین سمان دوانے دے اے انہا دا جملہ پیرون شاہ جی پیر خیدن شاہ جی پیا پڑھدا انجڑے بے لیاقت چاند لگا مان دو پڑا ڈی اے اما دے پاس رے کے اندے اما آج تیرا سجاد نہیں آج تیرا اکبر سوالی بنایا آج تیرا اصغر سوالی بنایا اب پتر دے گالی چھ بہی گیا دے جکیاں گلا نہ کر کربلا تو بعد میرا صغر تو ہے او میرا قبر تو ہے مانگ کیا مانگ دے آدھے اما بیر دروازے تے چاچا مختار غر میل در سار گنائے چاچا پیا دے ماں کو آکو دھوپ چھوڑے تے چھاتے آوے بی بی آدھے سجاد میں دھوپ چھوڑے دیا میرے نال وعدہ کر تو اکھیں دی رات روگ آدھے اما رات نہیں رک دی ماں بزار اینڈ ٹر دی رچیے پتر دے پاس رے کیا دے نروا میں دھوپ ترے کھائیا وعدہ کر رہی اکبر دا بابا جتنے نہیں جیسا میں چاند نہ بازا سجاد ٹر پی اے مائے منت دی جائے رات ودی آئی ہے تیرے تے میرے امام دی او بھج دی آئی ہے جے کوویڑے وچ ٹرن درا نہیں آدا آدھے سجاد رات جو واد گئی ہے کوئی بھئی شام ماں حاضر رہے نا ماں بیر دروازے تے چاچا مختار ہر میل دا سار گینا ہے چاچا دے ماں کو آگ دھوپ چھوڑے تے چاندے آوے میری سینہ دیا نہ گھبرا میں تیرے نال جل دیا تیری ماں دی منت کریں دیا علی دی دی اٹھائیں جتا سگر دی ماں دھوپ دے بیٹی ہے ایمیں آگ کے بہ گئی ہیں جیویں نمازی تو شہد چھ بہندے بھر جائی دے گالی چھ بہی پہیئے ترے سوال علی دی دی بڑے اوکھے کی دینا آدھے اممہ دی جائیے را ساتھ ہی آدھے پیکے کونوں دینا اسگر دی ماں دی انہ دے پیو ماں دینا بی بی آدھے جے اونوں دینا آدھے انہ دے بھراؤں دینا بی بی آدھے جے بھراؤں دینا آدھے انہ دیا بھر جائیاں دینا بی بی آدھے دوپ چوڑ میں خالی ولی ماں دی دیا چاند قدم ٹورین سجاد دے اما چھوڑ دے میری ماں مار گئی ہے کن لائے تا آواز پیان دا میری قبر بناوے دھوپ دے بچڑا کربل والے رات جے مل گن